اللہ دی مہر تے محبت دی نظر ہو اپنے چاچے دے اتے مہر دی نظر سچی کھلایا اللہ دا پیغمبر گل سمجھتے پے ہو کہ کوئی نہ اتو جھکے تھی کہ اللہ دا پاک پیغمبر فرماندا ہے قل لا الہ الا اللہ احاج لک عند اللہ میں تیرے ہوٹھاں تے اپنے کن چا رکھیندا چاچا ایویں چپ کر کے ہوٹھ چا پھرکا تے ہلا چھوڑ ہوٹھاں نو میں ایویں بڑا گھنسا جو میرے چاچے کلمہ پڑھیا ہے ایہو کچھ آکھنا تیرا کم احاج لک عند اللہ مینوں جھیڑا کرنا پیا تاویں جھیڑا جھیڑ کے جھگڑے گھتڑے پے تاویں جھگڑے گھت کھلوسا منتا کرنیاں پیاں تاویں کرے سا اللہ کریم نو ایک اللہ کرے تو بخشیا وان تے جہنم دی ہوا کولو بچ ون مہر دی نظر آئی کھلیے کہ نہیں روندا ہی کھڑا ہے اللہ دا پیغمبر تے لوگوں دے وچ عقیدہ جی اللہ والے مہر دی نظر چ کرن تے ساری خیراں ہیں ایویں نا اللہ اور ثابت پہ کرندا کہ آؤ سارے محبتاں رکھن والے تے مہر دی نظر رکھن والے نالو سب دا اعلی تے افضل تے اتقا تے اکشا تے ابدا تے اول تے ارفا تے اجمل تے اکمل تے اکحل امتن تے افصا تے اسفا تے ابلا تے اولا ساری کائنات چوں ہر شعبہ انسانیت دے کمال وچ اول نمبر میرے محمد دا ہے محبت وچ بھی اول نمبر شفقت وچ بھی اول نمبر رحمت وچ بھی اول نمبر رافت وچ بھی اول نمبر کافت وچ بھی اول نمبر پیار وچ بھی اول نمبر عظمت وچ بھی اول نمبر انوست وچ بھی اول نمبر مسرت وچ بھی اول نمبر مودت وچ بھی اول نمبر سارے معاملے چ اول نمبر ہے مگر دیکھو اے اول نمبر دا محبوب این دی مہر دی نظر ہی کوئی فائدہ دے سکتی ہے کہ کوئی نہیں دے سکتی اللہ دے پاک پیغمبر فرماندے لا الہ الا اللہ احاج لک عند اللہ میں جیڑا کرنا پیا اللہ نال میں منت کرے سا آکسا اللہ سا یا ونجو دے ہون توڑی